وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل انو پھڑ کے تھلے پاؤ مصیبت نو تھلے پاؤ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما وقال النبي صلى الله عليه وسلم ثلاثون كذابون دجالون كلهم يزعم أنه نبي لا نبي كلهم يزعم أنه نبي أنا خاتم النبيين لا نبي بعدي وقال النبي صلى الله عليه وسلم أوتيت جوامع الكلم ونصرت بالرعب وأهلت لي الغنائم وجعلت لي الأرض مسجدا وطهورا وأرسلت إلى الخلق كافة وختم بي النبيون أوتيت الشفاعة وقال النبي صلى الله عليه وسلم أنا محمد إن لي أسماء أنا محمد وأنا أحمد وأنا الماهي يمحو الله بي الكفر
وأنا الحاشر الذي يحشر الناس على قدمي يوم القيامة وأنا العاقب ليس بعده نبي جدے اتے حضوری دی مور ہوئے جدے اتے حضوری دی مور ہوئے دلہ ایسی حضوری دی چٹ ہو جا ملک الموت نہ لبے جان تیری مٹ کے تے ایسا انمٹ ہو جا سندہ روے عرشان دا جج تینوں یوسف مسروری ایہو جئی رٹ ہو جا بن کے توڑ مدینے دے رستے آدھی کملی والے دے بوئے تے فٹ ہو جا جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں ہیڈ آفس ہے ساڈا مکہ مدینہ ہور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں سامعین محترم ہما قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم صاحب اور ساتھیوں میرے تو قبل شیر ربانی حق و صداقت کی نشانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ نے والدین دی عظمت اور والدین دے حقوق دے بڑا ہی پیارا اور بڑا ہی پر مغز پر تاثیر خطاب فرمایا ہے اللہ تعالیٰ انہاں دا بیان کرنا تسا احباب دا سننا اپنی بارگاہ چ قبول کر لے اور حضرت ربانی صاحب نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے میرے ذمہ مضمون لگایا گیا ہے ختم نبوت دے حوالے میں قرآن پاک دی جس آیت مقدسہ نو پڑھے ہے اس دے اندر اللہ رب رحمان نے خاتم النبیین دا لفظ آتا ہے اور جیڑی میں حدیث پڑھی ہے او دے اندر بھی خاتم النبیین دا لفظ آیا ہے اوتھے رب کائنات نے آسمان تو اپنے قرآن دے اندر نازل کیتا ہے کہ نہیں محمد تھوڑے مردان دے وچوں کسے دے باپ او اللہ دے رسول نے اور خاتم النبیین نے اور ایتھے زبان نبوت جو پیغمبر نے خود فرمایا ہے کہ میرے قیامت تک 30 جھوٹے دجال اور کذاب نبی ہوں گے اور وہ اپنی گمان کرن گے کہ اسی نبی ہیں لیکن حقیقت دے اندر وہ نبی نہیں ہون گے لوگو انا خاتم النبیین میں ہاں ہن خاتم النبیین دا معنی کیے فرمایا لا نبی آبادی میرے تو بعد قیامت آ سکتی ہے ہن نواں نبی نہیں آ سکتا 1,24,000 کمو پیش انبیاء دنیا چ جلوہ گر ہوئے ہر نبی ہر رسول نو اللہ نے نبوت دا تاج پہنایا
جدو آمینہ دے لال دنیا تے تشریف لے آئے اللہ نے اپنے محبوب نو نبوت دا تاج بھی پہنایا اور ختم نبوت دا بھی پہنایا. نبوت تے آلریڈی ہے یہ دتی ہے اللہ نے، لیکن ختم نبوت دا تاج پہنا کے اگو نبوت دے دروازے نو بند کر دیتا ہے. ہن میرے محبوب قیامت تک کوئی ذلی، کوئی بروزی، کوئی جھوٹا، کوئی کذاب، کوئی دجال، کوئی کانا، کوئی کسیٹی دا پتر نبی نہیں بن سکتا. وہ کسیٹی دا پتر ہو سکتا ہے، کانا دجال ہو سکتا ہے، پر نبی ہو سکتا نہیں. آئیے ذرا قرآن و حدیث دے آئینے چوں میں انشاءاللہ دلائل بھی دیاں گا تے مرزے دی اج میں چنگی پھٹی پہنچاں گا. بول دے نہیں کیوں کہانی صاحب ٹھیک ہے؟ ذرا توجہ ہے نا سارے دی ماشاء. اللہ نے پیغمبر دی ختم نبوت دی کانفرنس عالم ارواح دے اندر کی تھی. پہلی کانفرنس اپنی توحید تے کی تھی جس دے اندر کائنات دے ہر انسان نو بلایا ہے، مسلماناں نو، مجوسیاں نو، یہودیاں نو، عیسائیاں نو، سکھاں نو، ہندوؤں نو، سارے نو بلایا. ایک کوئی الفاظ کیا لستو بربکم، کیا میں تھوڑا رب ہے وہاں کی نہیں؟ اگو جواب آیا قالو بلا، کیوں نہیں؟ تسی ساڑے رب ہو، تسی ساڑے مشکل کشا ہو، حاجت روا ہو، مختار کل ہو، گنج بخش ہو، رنج بخش ہو. اللہ نے کدوں تک فرمایا ان تقول یوم القیامہ، اسی یہ اقرار کر رہے ہیں قیامت تک. تو جدو دنیا تے آئے پھر رب بھی کئی بنا لے، مشکل کشا بھی کئی بنا لے، داتے بھی کئی بنا لے، گنج بخش رنج بخش بھی کئی بنا لے، غوث اعظم بھی کئی بنا لے. اللہ دے اختیارات نو دی مخلوق دے اندر تقسیم کر دیتا. بلا مبالغہ میں بات کہاں گا کہ زمین دی دھرتی تے اگر اس وعدے تے کوئی پکا نظر آئے گا سوائے اہل حدیث تو اور کوئی نہیں نظر آئے گا. کیونکہ اہل حدیث دا عقیدہ ہے کہ اللہ گردن کٹ سکتی ہے، کسی غیر اللہ دے آستانے تے جھک نہیں سکتی، زبان گدی جو نکل سکتی ہے، پر تیرے تو علاوہ کسی نو مشکل کشا تے حاجت روا نہیں کہہ سکتی. گناہ گار جتنے بھی ہیں، خطا کار بڑے ہیں، لیکن قیامت دے دن رب دی عدالت چ جاواں گے اللہ گناہ بڑے لے کے آئے ہیں، لیکن تیری توحید دی چادر چ اور تیرے پیغمبر دی سنت دی چادر چ انہاں نو لپیٹ کے لے آئے. تیری ذات نہ شریک نہیں کیتا تے تیرے محبوب نہ کوئی دجا زمین دی دھرتی تے اساں شریک نہیں بنایا. تو آسمان تے کلا سے، زمین تے تیرا مصطفیٰ کلا سی، انہوں سراج منیر منیا، تینوں علا کل شیء قدیر منیا، تینوں سبحان ربی العظیم منیا، تے انہوں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ منیا، تینوں مختار کل منیا، انہوں امام کل منیا، تینوں غوث اعظم منیا، انہوں امام اعظم منیا، تینوں غفور الرحیم منیا سی، انہوں رؤوف الرحیم منیا سی، تینوں پوری کائنات دا دستگیر منیا سی، انہوں پوری دنیا دا پیر منیا سی. میرے بھائی آئیے، وہ اپنی خدائی چ لا شریک ہے، اے مصطفائی چ لا شریک ہے. لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمہ پڑھنے ہیں. یہ کلمہ بریلویاں دے کرانچے، دیوبندیاں دے کرانچے موجود ہے، لیکن پورے کلمے تے اللہ نے نکتہ نہیں پایا. لا نکتے تو خالی الہ الا اللہ محمد رسول اللہ. پورے کلمے تے اوپر تے نیچے اللہ نے نکتہ نہیں پایا. کیوں؟ رب نو اپنی شراکت اور مصطفیٰ دی شراکت ایک نکتہ بھی گوارا نہیں. سبحان اللہ، نعرہ تکبیر، اللہ اہل حدیث، شان مصطفیٰ، علماء اہل حدیث. جنہوں اپنی شراکت ایک نکتہ گوارا نہیں، انہوں 2.5 من دا شریک کیویں گوارا ہوئے؟ جنہوں مصطفیٰ دی شراکت ایک نکتہ گوارا نہیں، انہوں کانا دجال بے ایمان مرتد کسیٹی دا پتر کیویں گوارا ہوئے گا؟ بولی. اس واسطے اللہ نے ہمیشہ تو کیا کہ میری خدائی لا شریک ہے، میرے مصطفیٰ دی مصطفیٰ لا شریک ہے.
اور رب کائنات نے دوسرا وعدہ لیا، وہ دے صرف انبیاء نو بلایا ہے۔ 315 رسول آئے تے باقی سارے نبی آئے تے اللہ نے ایک گل کیتی بڑی با کمال، توجہ ہے نا سارے دی؟ ہاں توجہ نہ گل سننی ہے، اللہ تو دے رسول دیاں گلاں ہون ذرا توجہ نہ سنیا جے، دھیان نہ، اللہ نے میریاں گلاں تو دھیان نہ سن، جدو میدان محشر چ تیری گل تیری ماں نہیں سنے گی، باپ نہیں سنے گا، بیوی بچے بہن بھائی نہیں سنن گے، تو دنیا چ میریاں دھیان نہ سنیاں ہون گیاں تے پھر قیامت نو تیریاں دھیان نہ میں سنا گا۔ تو میریاں کان لا کے سننا تے تیریاں کان لا کے میدان محشر چ میں سنا گا۔ تو ہن توجہ دے نال، اوئے تسی ہن شرارت نہیں کرنی، تھانوں سارے نو کٹھیاں کر کے اگے باشرے قرآن والغور کیجئے۔ فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ ایک گل کدوں ہو رہی ہے پتہ جی؟ کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن، کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں چ، مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی، آیا پورے جہان دا چن بن کے، جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی، سمسام زمین نو پاگ لگ گئے، جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی، اے میرے آدم، اے میرے موسیٰ، اے میرے عیسیٰ، اے میرے ہود، اے میرے شعیب، انبیاء دی جماعت، تھانوں کلاہ نبوت دے دیاں، کتاباں دے دیاں، شریعتاں دے دیاں، امامتاں دے تاج پہنا دیاں، خطابتاں دا ملکہ دے دیاں، تھوڑیاں نبوتاں کتاباں شریعتاں صحیفیاں دا امامتاں دا سکہ جاری اور ساری ہوئے، پھر ثم جاءکم رسول، پھر میرا رسول آ جائے، اللہ جی تسی دس دے ہو، فرمایا مصدق لما معکم، وہ تھوڑے سارے دی تصدیق کرے آکے، تے فرمایا اللہ جی ایسا کی کرنا ہے، فرمایا میرے نبیو لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ، اللہ نے نون سکیلہ دلے آکے، پیچھے سمہ تراخی واسطے آیا ہے، اگے نون سکیلہ دلے آکے، رب اپنے نبیاں نہ پار پا کے گل پہ کر دینے، فرمایا میرے نبیو تھوڑے آ جان تو بعد وہ میرا محبوب آ جائے، رسول آ جائے، تھوڑیاں نبوتاں دیاں کتاباں چل دیاں ہون، کھلیاں ہون، امامتاں دا سکھا جاری اور ساری ہوئے، فرمایا اللہ تو مینو نبی او دے آ جان تو بعد تسا اپنیاں نبوتاں دے سکے نہیں جے چلانے، اپنیاں کتاباں دیاں مورا نہیں جے چلانیاں، اپنیاں شریعتاں نہیں چلانیاں، اپنے قانون سارے بند کر دینے نے، امامتاں دے مسلیاں نو لپیٹ لینا ہے، خطابتاں دا ملکہ بند کر دینا ہے، سارا کچھ چھڑ کے آمینہ دے لال محمد دا تابعدار بن جانا ہے۔ یہ کنہ نو کیا جا رہے ہیں، کنہ نو کیا جا رہے ہیں، بولو کنہ نو، نبیاں نو کیا جا رہے ہیں، نبیاں نو، عام لوگ نہیں، کوئی مولوی شیخ الحدیث مفتی نہیں، انبیاء دی مقدس جماعت ہے کہ جنہاں نو رب کہہ رہے ہیں، انبیاء دی جماعت ہے، ہن میرے پیغمبر دے آن تو بعد لَتُؤْمِنُنَّ بِهِ دا دوجا معنی کی ہے، ذرا توجہ کریے، لَتُؤْمِنُنَّ بِهِ
تساں ضرور پر ضرور ایمان لے آنا ہے. توجہ ادھر میرے وال. حقانی صاحب کی کام شروع کر دیتا جی. چنگے پلے تھی بیٹھے سو بچہ پریشان. لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ. اے میرے نبیو تے رسولو او دے آن تو بعد تسا اپنی نبوتاں صحیفے شریعتاں دا نظام نہیں چلانا. ایک ترجمہ ہو رہے لَتُؤْمِنُنَّ بِهِ. اے میرے نبیو کائنات تھوڑا کلمہ پڑھے تسا سارے نے مل کے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنا ہے. ایک ترجمہ ہو رہے لَتُؤْمِنُنَّ بِهِ. تسی دنیا دے امام بن کے جا رہے ہو. جڑا آ رہا ہے وہ تھوڑے ساریاں دا امام بن کے آ رہا ہے. وہ تھوڑا امام ہے تسی دنیا دے امام. جتے وہ حاضر ناظر زندہ ہوئے گا اوتھے کوئی نبی تے رسول مسلح تے نہیں کھلوئے گا. یہ اللہ نے عالم ارواح چی. ہن ماشاءاللہ اہل عقل آئے ہو, اہل حدیث آئے ہو, دیوبندی آئے ہو, سنی آئے ہو, سارے رل مل کے بیٹھے ہیں. آقا دے آن تو بعد ہن قیامت تک کسے نبی دی نبوت چل سکتی؟ کسے نبی دی شریعت نہیں چل سکتی. کسے نبی دی امامت خطابت چل سکتی نہیں. کیوں نہیں چل سکتی؟ وہ جیڑا نبی دنیا تو گیا ہے, آدم صفی اللہ دنیا تو گئے, اپنے 10 صحیفے نبوت نال ہی لے گئے. حضرت نوح دنیا تو گئے, شریعت نبوت نال لے گئے. موسیٰ دنیا تو گئے, اپنی تورات تے نبوت نال لے گئے. عیسیٰ آسمان تے اٹھائے گئے, اپنی انجیل نبوت نال لے گئے. ابراہیم دنیا تو گئے, اپنے 10 صحیفے نبوت نال لے گئے. نبی داؤد دنیا تو گئے, زبور تے نبوت نال لے گئے. آمینہ دا لال دنیا تو ٹر گیا. آپ دی شریعت بھی قیامت تک کے, آپ دی نبوت بھی قیامت تک کے. ہن نواں نبی بھی نہیں آنا تے نواں دین بھی نہیں آنا. سیدھی جی گل. جی میں نواں نبی کوئی نہیں نا. پورے دیوبندی نے وہ بھی آندے نے نواں نبی کو نہیں آنا, بریلوی بھی آندے نے نواں نبی, شیعہ بھی آندے نے نواں نبی, سارے متفق نے نا. میں کہا نبوت دے بارے چاہتے ہو نواں نبی نہیں آنا تو دین نواں بنائی جاندے ہو. پھر دین نواں کیوں ہے؟ رب نے آج تو 1500 سال پہلے ہی کام مکائی چھڑیا سی. میدان عرفات دا 10 ہجری ہے, 9 ذوالحج جمعے دا دن ہے. میرے آقا اٹھنی تے بیٹھ کے خطبہ حجت الوداع ارشاد فرما رہے. 1.25 لاکھ 1.5 لاکھ صحابہ دا اجتماع سامنے میں تے آسمان تو جبریل آئے, فرمایا الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا. ماشاءاللہ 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 ماشاءاللہ. میرا پتری ہے, ویسے قد کاٹ دے صاحب نا پتر نہیں لگتا. حضرت مولانا آصف ربانی صاحب تشریف لائے نے. ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں دی جوانی علم و عمل چلا برکت عطا فرمائے جی. قوت بیانی چلا برکت عطا فرمائے. ہاں جی تو ہی سناؤ. توجہ ہے نا سارے دی, ویکھ لو ایک کری چل. یار میں بھی گھٹ نہیں سونا, میرے بول دے نہیں. ہاں توجہ ہے نا سارے دی. فرمایا الیوم اکملت لکم دینکم. اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا, اج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے تے اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے. کتاب و تفسیر صحیح البخاری ہے. میرے پیغمبر اٹھنی تے بیٹھے نے, آسمان وال ایسرا ادھر میرے ویکھو انگل نو اٹھایا ہے,
تے فرماندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد، اللہ جی تسی گواہ بن جاؤ گواہ بن جاؤ گواہ بن جاؤ۔ چوتھی دفعہ صحابہ نو کہا تسی بھی گواہ بن جاؤ، اللہ تیریاں گواہیاں قادیاں نے جویں تو دین میرے تے نازل کیتا ہے میں منوا ان اوویں ہی دین اینا تک پہنچا دیتا ہے، میں محمد نے اے دے اندر وعدہ بھی نہیں کیتا تے گھاٹا بھی نہیں کیتا۔ ہن جدے قلب اطہر تے پورا دین تے شریعت اتری ہے، وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دتی تے مولوی نو کیویں دے چھڑی ہے؟ بولیے یہ جدروں مرضی دین ودا کے شامل کرے، سجیوں کھبیوں آکے ایوی دین ہے ایوی دین ہے ایوی دین ہے، یہ بدعت حسنہ ہے۔ امام مالک دا قول علامہ شاطبی نے اپنے رسالے چ لکھی ہے۔ اللہ امام مالک خطبہ ارشاد فرما رہے نے مسجد نبوی دے منبر تے چڑھ کے، فرمایا مدینے دے لوگو جنہیں اسلام چ بدعت نو ایجاد کیتا ہے پھر انہیں کیا ہے بدعت حسنہ، اصل دے اندر اس بدعتی دا عقیدہ ہے کہ محمد نے ساڈے تک دین پہنچان لگیا خیانت کیتی ہے، پورا تے اسی کرن دے، یعنی پہلو دین پورا نہیں سی، دین اوہی ہے جڑا پیغمبر دے قلب اطہر تے اترے ہے، دین اوہی ہے جو آپ دی زبان نبوت چو نکلے ہے۔ مجھ دا دودھ چونا ہے او دے اندر لاہور دے نلکیاں دا پانی پا، ہون ایک جنے کھلویا جے ہون نہ کو باہر جائے نا، توجہ بس سن تو ہی ڈیوٹی دیو اور نہیں بات ہے جس طرح مجدہ دودھ چونے آ او دے اندر نلکیاں دا پانی پا دودھ خالص نہیں، یہ دے اندر نہر دا پانی پا دودھ خالص نہیں، یہ دے اندر ٹینکی دا پانی پا دودھ خالص نہیں، یہ دے اندر ڈیو مرینڈا پا دے دودھ پھر بھی خالص نہیں، یہ دے اندر زمزم دا پانی پا دے دودھ پھر بھی خالص نہیں۔ دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے۔ خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا ایک کامنی بے شعوریاں دے، سنت نبی پاک دی چھڑ کے فتوے منے پیا کنز کدوریاں دے، کوئی کھائے چھان بورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے، کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں بوریاں دے۔ سلسلہ انبیاء دے اندر ساڑھے نبی دی ذات آخری ہے، اسی طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے، ذات بھی آخری ہے تو اچھی بولو بات بھی آپ دی ذات تو بعد کسے دی ذات نہیں تے آپ دی بات تو بعد کسے دی میرا نبی ذات دے لحاظ نہ بھی لا شریک ہے تے بات دے لحاظ نہ بھی لا شریک ہے۔ ہن قیامت آ جائے گی نواں دین نہیں آئے گا۔ اللہ نے کہا سونیا جنہیں قیامت تک دین بڑھنے نے مولویاں کڑ کڑ کے بنانے نے انہاں سارے دینا تے تھوڑا دین غالب آ کے رہے۔ ہن ذرا غور کرو نا سارے دینا دے کتھے لکھی ہے؟ فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ سونیا ایک یار کی تھانو مصیبت پئی ہے آواز جدوں دے پہلو انتظام کریا کرو یار، چلو بات ٹھیک ہے ہوں پہلے انتظام کریا کرو کہ اتھے بہ کے کھلو کے رولا پانڈیا کو ادھر یہ سارے انتظام پہلو کرنے چاہیے۔ خطیب واسطے بڑی پریشانی ہوندی ہے، بندہ ویسے ہی پٹری تو لج جاندا ہے۔ توجہ ہے بات میرے تو بات کر لیا جی آواز ہوں ٹھیک، میں بات کر رہے ہیں توجہ ادھر میرے وال۔
فرمایا لوگو دنیا دے لوگو او دین جیڑا ہے اس دین تے غالب آ کے رہے گا. دین ہمیشہ ایکو بند کر دیو, ایکو بند کرو. دین جیڑا ہے او دے تے میرے محبوب جی تھوڑا دین غالب آ کے رہے گا. ہن ذرا غور کرو نا کہ او دین جیڑا مصطفیٰ لے کے آیا ہے وہ دین اس موجودہ معاشرے چ ہے کہ دیکھو لے 1,24,000 1,44,000 کمو پیش یعنی نبی دے صحابہ دی جماعت ہے. تے جیڑی نماز آمینہ دے لال نے صحابہ نو پڑھ کے دکھائی ہے نا وہ نماز جبریل نے 10 دفعہ آسمان تو آن کے میرے پیغمبر نو پڑھائی ہے. کنی دفعہ 10 دفعہ جبریل نے آسمان تو آ کے تے جبریل نو کنے دسی ہے نماز اللہ نے اور کنے دسی ہے اللہ نے. ہاں جبریل نو پڑھان والا کون ہے رب تے جبریل اگوں آن کے میرے مصطفیٰ نو پڑھائی 1 دفعہ 2 دفعہ 3 دفعہ 4 دفعہ نہیں 10 مرتبہ. پھر او نماز میرے پیغمبر نے صحابہ نو سکھائی تے پڑھائی تے اوہی نماز چل دی اج ساڑھے تک پہنچی. تے میں کہنا ہے زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے پھر 650 حدیث رفع الیدین کرن دی او دے تے عمل کون کردا. ذرا غور کرو نا کرن دی حدیث دے ذخیرے چ صحیح سند نہ ایک بھی نہیں. پوری کتاب 650 حدیث دی تحریرن لکھی مولانا خالد گرجاکی رحمت اللہ علیہ نے گجرانوالے دے انہاں پوری کتاب دے اندر 650 حدیث نقل کی تھی. اگر اس زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے پھر 650 حدیث تے عمل کون کردا. لوکاں نے تے سانو مذاق کیتا نا پہ اہل حدیث مکھیاں چل دے آندے نے کہ نہیں آندے نے نا. یہ سانو مذاق نہیں عمل کرن واسطے پیغمبر دی ایکو حدیث ہی کافی ہے. یہ تو 650 حدیث ہے. میں 1000 جگہ تے یہ بات کہہ چکے ہیں 1000 جگہ تے. لوگوں آؤ اے قرآن میرے ہاتھ دے اندر ہے میں وضو کر کے قرآن پڑھ کے مسجد چ وڑ کے ایک جگہ تے نہیں 1000 جگہ تے بلکہ میں کعبۃ اللہ دے اندر جا کے مقام ملتزم نہ چپڑ کے بھی کہاں گا کہ میرے پیغمبر نے اپنی زندگی چ ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی. جاؤ دنیا کائنات دا کوئی مولوی آئے وہ قرآن پڑھ کے مسجد چ وڑ کے ممبر تے چڑھ کے گل کہے. اگلے دن ننکانے دے کول میں گل کہی اتوں مفتی ایک وچ آ گیا شاید کئیاں نے کلپ ویکھیا میں وہ سر تے قرآن رکھیا میں کہہ کہ نبی نے اپنی زندگی چ ایک نماز بھی رفع الیدین کرن تو بغیر پڑھی ہے. مولوی نس گیا وہ قرآن پرا کرے میں وہ سر تے رکھا آخر پھر وہ نس گیا یہ بات نہیں کہہ سکیا. اگر یہ بات کہہ سکتا ہے تو صرف اہل حدیث کہہ سکتا ہے. نعرہ تکبیر طاقت اہل حدیث طاقت اہل حدیث. میرے بھائی آئیے اج 650 حدیث نو مذاق کیتا جا رہا ہے. میں کیویں مننا کہ تو ختم نبوت دا پہرے دار محافظ ہے. جڑا پیغمبر دی حدیث نو مذاق کرے وہ نبی دی ختم نبوت دا غدار ہو سکتا ہے نبی دی ختم نبوت دا محافظ نہیں ہو سکتا. میرے پیغمبر ذات دے لحاظ نہ بھی لا شریک نے اور بات دے لحاظ نہ بھی لا شریک نے. آئیے اگر اس زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے پھر لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب دی حدیث تے عمل کون کردا. میں یہ بات کہاں گا کہ لوگوں جڑا نماز چ سورۃ فاتحہ نہیں پڑھدا او دی کوئی نماز نہیں. میرے پیغمبر دی حدیث آپ نے فرمایا ہی خداجن خداجن نماز ناقص ناقص. خداج دا معنی حافظ محمد گوندلوی رحمہ اللہ نے سورۃ فاتحہ تے کتاب لکھی رحمت اللہ علیہ نے. انہوں نے کہا خداج عربی دے اندر اونٹنی دے 3 مہینے دے بچے نو کیا جاندا ہے جویں او دا 3 مہینے دا بچہ کسے کم دا نہیں. جس نماز چ سورۃ فاتحہ نہ پڑھی جائے نماز بھی کسے کم دی نہیں. تھانوں پتہ ہے نا اگلے دن مولانا تقی عثمانی نے جنازے دے اندر سورۃ فاتحہ پڑھی ہے پڑھی ہے کہ نہیں. دیوبندیاں نے کہا جی ان کیوں پڑھی انہوں نے کہا نہ پڑھنا لو پڑھنا افضل ہے. تو انہوں نے کہا اگر سانو ساری زندگی کیوں نہیں تو پڑھن دیتی.
جدو ہی زندہ ہونے پیچھے نہیں پڑھن دیں جدو مر جانے آگے رکھ کے نہیں پڑھ دے ساڈا کی قصور ہے میں کیا مرنا بھی اہل حدیث ہے جینا بھی اہل حدیث ہے ساڈے جدو زندہ ہوندے نہیں ہیں پیچھے تن کے سورت فاتحہ پڑھو جدو مر جاندے نے پھر اگے رکھ کے بھی پڑھنے نئے نقطے آ رہے ہیں شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ بڑی کمال دی ایک مثال دیندے ہوندے سے مثال دیندے ہوندے سے آندے نے ایک بندہ چوتھی منزل تے رہندا ہے تھلے ایک بندے نے آن کے بیل دیتی اتوں اتر کے تھلے آیا آندا جی ہاں کی گل ہے آندا کوئی گل نہیں تے بیل کیوں دیتی ہے ویسے ہی ہوں دا علاج چتر ہے کہ نہیں وہ کتوں چوتھی منزل تو اترنا کوئی سوکھا کام ہے آندا جا دفعہ ہوئی وہ واپس چلا پھر بیل دینا آندا کی تکلیف کی آندا کوئی نہیں بیل کیوں دینا ہے ویسے ہی ایک بندہ وضو کردا ہے دکان بند کردا ہے کاروبار بند کردا ہے مسیتے آندا ہے آن کے سبحان اللہ پڑھدا ہے تے اللہ تھلے آن کے آندے نے کدھر آیا کدھر نہیں تے پھر کی لینا ہے ویسے ہی شیخ القرآن تے آندے پھر چھنکنا لینا ہے وہ بول دے پھر کی لینا ہے سانو پوچھیا تسی بیل کیوں دیتی اساں کہ الحمدللہ رب العالمین انہیں اتوں کیا حمیدانی عبدی الرحمن الرحیم انہیں کیا سنا علی عبدی مالک یوم الدین اتوں آواز آئی مجدنی عبدی اگر اینا اہل حدیث اس زمین دی ترتی تے نہ ہوندے پھر فاتحہ امام دے پیچھے کون پڑھدا بولیے پھر جنازے جو سورت فاتحہ کون پڑھدا اس تو اگے چلا وللضالین آمین آقا فرماندے نے آمین ایڈی اچھی آنکھو تھوڑی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے یہ دا مطلب ہے عرش مولا دے فرشتے بھی آمین اچھی آندے نے او بھی وابی نے وہ بھی اچھی آندے نے تے تائیں ملنی ہے نا ادھروں اسی اچھی آنے اتو فرشتے اچھی آندے نے آمین مل جائے فرمایا پھر تھانوں کی ملے گا غفر لہو ما تقدم من ذنبہ اللہ تھوڑی زندگی دے پہلے صغیرہ گناہ سارے ہی معاف کر دوے گا آئیے جڑا آمین دی حدیث دا منکر ہے وہ ختم نبوت دا بھی منکر ہے جڑا رفع الیدین دیا حدیثاں دا منکر ہے وہ ختم نبوت دا بھی منکر ہے جڑا فاتحہ خلف الامام دا منکر ہے وہ ختم نبوت دا بھی منکر ہے آئیے ایک بندہ منو کہندا تسی اچھی آندے ہو ہولی نہیں آندے میں کہا دونچ ہولی آنے تے تینا جے میں کہا تو ہولی بھی نہیں آندا اچھی بھی نہیں آندا نہیں ہولی آنے میں فاتحہ پڑھنا ہے نہیں تے میں آمین کیڑے ویلے آنا ہے کیوں بھائی آمین کیڑے ویلے آنا دس وللضالین کہیں گا تے آمین آکھے گا اگر اس زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے تے ربنا ولک الحمد حمدن کثیرا نے دعا کون پڑھدا جاؤ پورے لاہور دی مساجد دا چکر لگاؤ سمی اللہ لمن حمیدہ کہن تو بعد اگر ربنا ولک الحمد پڑھدا ہے تے صرف اہل حدیث پڑھدا ہے اور کوئی نہیں پڑھدا صحیح بخاری اٹھائیے ایک صحابی پیچھے آیا کالی کالی دوڑ کے تیز چل کے انہیں کیا ربنا آقا نے کیا علیہ السلام نے فرمایا رب سمی اللہ لمن حمیدہ وہ اندھا ربنا ولک الحمد سانس چڑھیا سی سانس پھلیا سی آواز نکل گئی نبی علیہ السلام نے سلام پھیریا کون سی بھی جنہیں کلمے کہے نو صحابی آندھا میں گھبرا گیا پھر میرے کو اونچی نکلے نے اللہ رسول ڈانٹن کے فرمایا کون سی بھائی اللہ رسول میں کلمے کہنے فرمایا جدو تو پڑھ رہا سے ربنا ولک الحمد حمدن کثیرا طیبا مبارکن فی پڑھنا زبیا میں آقا محمد نے اپنی آنکھاں نہ ویکھے ہے آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر 39 فرشتے اتر دے ویکھے میں جڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھن واسطے آئے نے
اج بھی حقانی صاحب علماء کرام اج بھی 39 فرشتے آندے نے پر آندے وہابیاں دی مسیتیں نے ساڈے تو علاوہ دعا پڑھدے ہی کوئی نہیں ساڈے نکے نکے بچیاں نو بھی آندی ہے کئی مولویاں نو بھی نہیں آندی بولدے نے اج بھی آندے نے آندے والے حدیث دی مساجد چ نے ایک منو آندا فرشتے وکھاؤ میں کیا تو تقلید دی اینک لا کے آ پھر تینوں فرشتے نظر ہون گے تے دوسری گل سن مسلک اہل حدیث کی ہے میرے مسلک دی حقانیت کی ہے میرے مسلک دا اعلان پیغام کی ہے میں کیا میں فرشتے اپنی آنکھاں نہ اتر دے ویکھ بھی لواں منو فرشتیاں تے اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین مسلک اہل حدیث علماء اہل حدیث کیوں جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط کیوں نہیں ہو سکتی لاہوریو میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں دل نبی دے نظارے کولوں رج دئی نہیں آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں یہ زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے جرابہ تے مسا کون کردا بولی لوگاں نے کیا جراب موٹی ہوئے وچ سراغ مٹی نہ جاندی ہوئے ایویں ہوئے اسرا ہوئے اہل حدیث نے کیا باب المسحی علی الجوربین محدثین نے باب بنے جراباں تے مسا جیسے اگر اس زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے پھر ایک وطر کون پڑھدا لوکی مر گئے نے فیض الباری بخاری دی شرح مولانا انور شاہ کاشمیری دیوبندیاں دے بہت بڑے عالم دین گزرے فیض الباری چ لکھ دینے پوری زندگی میں ایک وطر والی حدیث دا رد کردہ رہا میرے کو ایک وطر والی حدیث دا رد نہیں ہویا اگر یہ لسٹ لمبی ہے مضمون اور پاسے چلا جائے گا پیغمبر دی ختم نبوت ہن قیامت آ سکتی ہے نواں نبی آپ ذات اور بات اور صفات دے لحاظ نہ لا شریک نے قرب قیامت ایک نبی آئے گا جدا نا حضرت عیسیٰ علیہ السلام دمشق دے اندر ایک مسجد دا منارہ ہے سفید رنگ دا وہ منارہ بن چکے ہے اس منارے دے اتے حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہونا ہے توجہ فجر دی اذان ہو چکی ہوئے گی نماز دا ٹائم فجر دی نماز دا ٹائم قریب ہوئے گا حضرت امام مہدی جنہ دا اصل نام محمد بن عبداللہ وہ مسلح تے موجود ہون گے نماز پڑھان واسطے تے حضرت عیسیٰ علیہ السلام نے فرشتیاں دے پران تے اسرا ہاتھ رکھے ہون گے اس منارے تے نزول ہوگا ایک حدیث ہوندی ہے منارے تو سیدھی سیڑھی آسمان نو لگے گی کی گل ہے بھائی کی گل ہے یار تینوں کی گل ہے چنگا بندہ بھی تو کی ہو ایتھے سیلمے چ وڑیا ہے تقریر سندا پیا یار بہی جا تھلے تو بھی پا دیو اینو پڑھ کے پا دیو یار یہ بھی سن لوے دو گلاں کچھ نہیں ہوندا چلو کام آؤں گیا تواڈے گلاں حضرت عیسیٰ علیہ السلام فرشتیاں نے پراں تے ہاتھ رکھے نے اس مینارے تے نازل ہون گے مومنین سیڑھی لان دے اس مینارے نو وہ مینارہ بن چکے ہیں دمشق دے اندر سیڑھی دے ذریعے حضرت عیسیٰ نو اتارن گے حضرت عیسیٰ دے والا جو پانی نو چڑھ رہا ہوئے گا زرد رنگ دا لباس پہنیا ہوئے گا حضرت عیسیٰ نے امام مہدی جنہ دا اصل نام محمد بن عبداللہ پیغمبر دے نام تے نام ولدیت بھی ہوئی مسلح چھڑ کے پرا ہو جان گے جدو حضرت عیسیٰ نو ہوندیا ویکھن گے کہن گے آجو تسی نبی ہو تسی نماز پڑھاؤ حضرت عیسیٰ علیہ السلام کہندے نے نماز تساں پڑھانی ہے آج میں نماز پڑھان نہیں آیا بلکہ تھوڑے مگر پڑھن واسطے آیا کیوں آج میں نبی بن کے نہیں آیا محمد دا امتی بن کے آیا یہ کون کہہ رہے نے حضرت عیسیٰ علیہ السلام کہہ رہے نے میں محمد دا امتی بن کے آیا 1891 دے اندر ایک امتی کہن لگا میں عیسیٰ بن کے آیا
1891 دے اندر پہلا دعویٰ مرزے نے کیتا ہے. 2 کتاباں لکھیاں, ایک ازالہ اوہام, دوجی فتح الاسلام یا فتح اسلام. وہ کتاباں امرسر پریس دے اندر چھپیاں. شیخ الاسلام مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ انہاں دا رسالہ چھپدا سی. وہ اپنے رسالے دے سلسلے چ اس پریس دے اندر آئے. پریس والے نے دسیا مولانا مرزے غلام احمد قادیانی نے دعویٰ کیتا ہے کہ میں عیسیٰ بن کے آیا. 1891 دے اندر تحریک ختم نبوت دا آغاز ہویا. 1891 مولانا آغا شورش کاشمیری نے کتاب لکھی ختم نبوت, تحریک ختم نبوت. کہنے لگے میں دنیا دیا کتاباں چھانیاں کہ میں پتہ کراں تحریک ختم نبوت دا پہلا بانی کون ہے. آندھ نے کتاباں چھانن تو بعد میں اس نتیجے تے پہنچیا کہ تحریک ختم نبوت دا پہلا بانی اہل حدیث دے سرخیل مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ. اور مرزے تے سب تو پہلے تحریرن جنہیں کفر دا فتوہ لگایا ہے کہ مرزے دے کافر ہون چے شک نہیں, وہ شیخ الاسلام مولانا سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ, جنہاں نے سین کیتے کہ مرزا کافر بے ایمان مرتد. اور اس فتوے تے 200 علماء دے سین کروان والے ہندوستان دیاں بستیاں چ پیدل چل کے 200 علماء دے سین جنہیں کروائے وہ مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ. اور مرزے نے گل اپنی کتاب روحانی خزائن دی جلد نمبر 11 چ لکھی کہ میرے تے سب تو پہلے کفر دا فتوہ لگان والے 2 وہابی مولوی نے, ایک دا نام محمد حسین بٹالوی ہے, ایک دا نام سید نذیر حسین دہلوی ہے. آگے آئیے, مرزے نے سب تو پہلے جنہیں مبالغہ کیتا ہے وہ کون سی پتہ ہے کسے؟ مولانا صوفی عبدالحق غزنوی رحمت اللہ علیہ. انہاں نے سب تو پہلے امرسر دی عیدگاہ دے اندر جنہ مرزے نہ مبالغہ کیتا. صوفی عبدالحق غزنوی رحمت اللہ علیہ مرزا 1908 چ مریا تے مولانا صوفی عبدالحق غزنوی 1917 چ فوت ہوئے. اور ایدیاں 2 کتاباں دا جواب سب تو پہلے کنے دیتا ہے تھانو علم ہے؟ ایدیاں 2 کتاباں دا جواب ذرا غور کیجئے. 1898 دے اندر ایدیاں 2 کتاباں دا جواب قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ برے صغیر پاک و ہند دے اندر سب تو پہلی کتاب سیرت تے اردو زبان دے اندر لکھن والے رحمت للعالمین دے نامنا وہ بھی قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ مرزے دیاں 2 کتاباں دا جواب تائید اسلام کتاب لکھی. اور وہ دے اندر کیا مرزیا تو کیا میں عیسیٰ بن کے آیا, عیسیٰ نے عرب چ فوت ہونا ہے, جنازہ مسجد نبوی چ ہونا ہے, وہ دی قبر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قدمہ چ بننی ہے روضہ رسول دے اندر, تو کہنا میں عیسیٰ بن کے آیا. قاضی سلیمان دی پشین گوئی ہے, تیرا عرب چ مرنا تے دور دی گل ہے, دفن ہونا تے دور دی گل ہے, تو مکہ بھی نہیں ویکھ سکے گا, مدینہ بھی نہیں ویکھ سکے گا. قاضی سلیمان سلمان منصور پوری دی اس پشین گوئی تو بعد مرزا 10 سال زندہ رہا ہے, نہ مکہ ویکھ سکیا نہ مدینہ ویکھ سکیا. ذرا غور کیجیے. اور پھر مرزے نے 1893-94 دے اندر اشتہار چھپائے, چیلنج دے اشتہار چھپا کے لائے, آؤ بھئی میرے نہ مناظرہ کرو. ہن ادو مولانا قاسم ننوتوی زندہ سن, مولانا احمد رضا خان بریلوی بھی زندہ سن, لیکن یہ چیلنج نو قبول کینے کیتا ہے مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ. مولانا 11 دن تک امرسر دی عیدگاہ چ مناظرہ ہویا, 11 دن تک. مرزا 12ویں دن اگے چڑھ کے نسیا. مرزے نو کہنے لگے مولانا محمد حسین بٹالوی فرمان لگے رحمت اللہ علیہ تیرا چیلنج میں قبول کیتا ہے کہ میرا چیلنج تو قبول کر. ساڈے ایک مولوی صاحب نے انہاں نہ مبالغہ کر, مبالغہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جائیں, محمد حسین بٹالوی مسلک اہل حدیث چھڑ دے گا. ہن وہ کیڑے مولوی صاحب سن پتہ جے؟ کوئی نہیں پتہ. مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ, مولانا معین الدین لکھوی دے دادا جان, مولانا معین الدین لکھوی دے دادا جان. مولانا محی الدین عبد الرحمن لکھوی نو موت کتے آئی؟
روزہ من ریاض الجنہ دے اندر سجدے دی حالت چ فوت ہوئے اور انہاں دی قبر جنت البقیع بنی. مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ نو پتہ لگا کہ مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے کہا کہ 10 دن زندہ رہ جائیں 10 دن. تو میں مسئلہ کہہ لی تھی. مولانا محی الدین عبد الرحمن لکھوی فرمان لگے محمد حسین انہوں 10 دنوں دا ٹائم ہی لمحہ دے چھڑی آئی, انہوں 3 دنوں دا ٹائم دے نے کتے نے دوجے دن ہی پھڑک جانا ہے. اپنے تقوی تے کنا مان ہے یار, اپنی نیکی اور طہارت تے کنا مان ہے, انہیں دوسرے دن ہی پھڑک جانا ہے. مرزے نو پتہ لگا بھی میرے متعلق مولانا محی الدین نے گل کہی ہے, کہنے لگے میری پشین گوئی ہے دے کر اولاد نہیں ہو سکتی. مرزے نے پوچھا بھی تینوں کیویں پتہ اولاد؟ انہوں نے کہا میرے کو بھی فرشتہ وہی لے کے آیا. انہوں نے کہا تیرے فرشتے دا کی نام ہے ٹیچی ٹیچی. گل دی سمجھ آن رہی جی کوئی وہ کوئی گلاں دی سمجھ بھی آؤندی جی ٹیچی ٹیچی فرشتے نے دسیا. 10ویں مہینے مولانا محی الدین عبد الرحمن لکھوی دے کر بیٹا پیدا ہویا جہاں نام سی مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ جہاں مولانا معین الدین دے باپ سن. یہ بھی مفود مدینے چی ہوئے نے, انہاں دی قبر بھی جنت البقیع بنی ہے. یہ اپنی تقریر چاہتے ہوندے ہیں لوگو مرزے نو جھوٹا کرنے واسطے اللہ نے مینوں بھیجے ہے. منو کیڑے ویلے حافظ عبد القادر روپڑی یاد آئے رحمت اللہ علیہ, انہاں دا ایک مرزئی دے مربی مرزیاں دے مربی نہ مناظرہ ہویا. حافظ صاحب فرمان لگے تیرا تعارف کی؟ آندا میں مرزئیوں کا مربی ہوں. آندا جی تھوڑا تعارف کی؟ کہنے لگے میں وہابیوں کا مربع ہوں. وہ زچ ہو گیا انہی گل سن کے, وہ زچ ہو گیا جدوں گیا نا. تو وہ کہنے لگے میں مذکر ہاں تو مؤنث ہے, میں مربع ہاں تو مربی ہے. حافظ صاحب فرمان لگے 10ویں کیڑی پوائنٹ تے تو گل کرنی؟ حافظ صاحب آندے نے گل سن, اپنے نبی مرزے دی کوئی ایسی پشین گوئی مینوں دس جڑی انہیں کیتی ہوئے تو سچی ثابت ہوئی ہو, تے میرے محبوب دی کوئی ایسی پشین گوئی تو دس جڑی میرے پیغمبر نے زبان نبوت چو کیتی ہوئے تو جھوٹی ثابت ہوئے. اے پوائنٹ تے ہی گل مکا لئی دے. پورا پرا بڑا ہی لے. حافظ صاحب دی پکڑ بڑی سخت ہوندی سی. حافظ صاحب کہنے لگے تجھے پوائنٹ تے پھر گل کریں گے, پہلو اس پوائنٹ تے کر. انہیں کہا تیرے مرزے نے کیا مولانا محی الدین دے کار اولاد نہیں ہونی, 10ویں مہینے اللہ نے پتر دیا, مرزا جھوٹا ہو گیا. پھر انہیں کیا میرا نکاح ممدی بیگم نہ ہوئے گا؟ ممدی بیگم نو جان دے ہو, مرزا دا عاشق سی, نالے نبی تے نالے عاشق, نالے نبی تے نالے پونڈ. ہاں میں کیا مرزائیو بڑا نبی لبیا جبھی پونڈ زنانیاں چیک کرنا حرام. کراچی نا ختم نبوت کانفرنس ہوئی برنس روڈ تے, بڑی وڈی کانفرنس ہوئی. میں اتنے تقریر کی تھی, میں کیا مرزائیو کراچی دیو, اتنے بڑے مرزائی سے. میں کیا مرزے دی کوئی بدکاری عیاری کوئی گناہ منو کسے پیج تے لکھ کے دیو, میں ادیاں کتاباں جو ثابت نہ کرا میں مسئلہ کہہ لے دی ہی چھڑ دیا. دنیا دی کوئی بدکاری عیاری بدماشی گناہ ایسا نہیں جڑا مرزے چ موجود نہ ہوئے, تے دنیا دی کوئی خوبی ایسی نہیں جڑی آمینہ دے لال چ موجود نہ ہوئے. جاؤ نعرہ تکبیر, نعرہ تکبیر, شان مصطفیٰ, شان مصطفیٰ. مولانا یوسف سروری صاحب. ہاں صاحب کہنے لگے انہیں کیا سی میرا ممدی بیگم نہ نکاح ہوگا. ممدی بیگم پتہ ہے وہ مرزے نو نبی نہیں ماندی, تے مرزیاں دیاں کتاباں چے گل لکھی ہے جڑا مرزے نو نبی نہیں ماندا وہ کافر ہے. یہ کتاب انہاں دیاں کتاباں دی گل بالکل موجود ہے, سکے باندھے, میں وکھان واسطے تیار ہوں. ہن ممدی بیگم انہوں نبی نہیں ماندی. حافظ صاحب کہنے لگے انہیں تے نبی نہیں منیا, تو آنا نکاح ہوئے گا. انہیں کہا جی چلو اتنے دنیا چ نہیں ہویا آگے ہو جائے گا. حافظ صاحب کہنے لگے چلو دنیا چ نہیں ہویا آگے ہوئے گا. تو تھوڑے نبی نو نبی نہیں مانتی, تھوڑے عقیدے دے مطابق جڑا مرزے نو نبی نہ منے وہ کافر ہے. پھر وہ کافرہ ہوئی, وہ تو جہنم چ جائے گی قیامت نو. تھوڑا مرزا پھر برات لے کے جہنم چ جائے گا.
تے جے سائیاں نے انہوں گھر جوائی رکھ لیا پھر ہوتے کی بنے گا نبی لب دے پھر ہو گئے وہ جے گھر جوائی رکھ لیا جہنم جے تے پھر نبی لب دے پھر اللہ آئیے اے مسلک منہج اہل حدیث ہے کہ مرزا غلام احمد قادیانی کسے میدان چوی اہل حدیث کا مقابلہ نہیں کر سکیا اور مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ قادیان دے مرزیاں نے بعد کئی کہ مولوی ثناء اللہ قادیان چ آ کے سر تے قرآن رکھ کے حلف دے کے کہے مرزا میرنا مبالے دی شکل چ مریا ہے اور واقعہ تا نہیں مبالے دی شکل مرزا تنگ آ گیا سی مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ انہاں دی تحریر مناظریاں تو تقریراں تو تنگ آ کے انہیں لیٹر لکھیا اگر میں سچا ہاں تے میری زندگی چ مولوی ثناء اللہ مر جائے اگر میں جھوٹا ہاں تے میری زندگی مولوی ثناء اللہ زندہ رہے یعنی میں جھوٹا میں مر جا مولوی ثناء اللہ دی زندگی چ تے جے میں سچا میری زندگی مولوی ثناء اللہ مر یہ لیٹر دے لکھن تو بعد مرزا 1 سال 1 مہینہ 11 دن زندہ رہا مرزا مر گیا مریا کتے واہ جی مر جو ڈب کے مریا بھی لاہور لٹرین چ چنگی جگہ لبی ہے بھی مرن والے تے جتھے نبی فوت ہوندا ہے اوتھے ہی نبی دا خاصہ ہے نا ساڈے محبوب کتے فوت ہوئے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے پیغمبر جنت دے ٹکرے جو فوت ہوئے نے تے میرے پیغمبر دی 4 پائی دے تھلے آپ دی قبر پاک بنائی گئی ہے آج بھی وہ جنت دے اندر میرے آقا ستے نے بلا ناگا 70,000 فرشتہ آج بھی رب دیاں رحمتاں لے کے میرے پیغمبر دے روزے تے نازل ہو رہے تیرا مرزا مریا لاہور لیٹرین چ دفن کیتے کیتا قادیان ہندوستان دے اندر میں گئے سچا سی تینوں لیٹرین چ نپنا سی اور یہ منہ چ لیٹرین دا پیپ فٹ کرنا سی اینوں تازہ غذا مل دی بول دے اور ظالمو مریا لیٹرین چ چنگی جگہ لبی اینوں مرن واسطے یہ جدوں اینوں لیٹرین چوں کڈیا تے منہ چوں بھی پخانہ آ رہا سی اور جس ٹرک چ نو پا کے کھڑیا لوکاں نے اس ٹرک چ گندگی سٹی ہے گندگی دے تھلے نپ گیا سی قادیان دے اندر مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ گئے اسٹیج لگایا مولانا نے قرآن سر تے رکھ کے کیا قادیان دے مرزیو مرزا میرنا مبالے دی شکل چ فوت ہویا ہے تے مرزیاں نے کیا سی اگر حلف دین تو بعد مولوی ثناء اللہ 1 سال زندہ رہ جائے اسی قادیان دے مرزئی مرزا یہ چھڑ دیاں گے مولانا فرمان لگے مرزیو تہاں کیا 1 سال میں 5 سال زندہ رہاں گا 5 سال کہن والے نے کیا مولانا ایک ہی کیتا جو نہ سال کیا تو ہی 5 سال کیا چھڑیا ہے مولانا ثناء اللہ امرسری فرمان لگے نبی دی ختم نبوت تے یقین ہی ہے آج اگر میں 50 سال دا بھی اعلان کردہ منو کچھ نہیں سی ہونا 50 سال بھی منو موت نہیں آ سکتی پیغمبر دی ختم نبوت تے یقین ہے تھانوں پتہ ہے مولانا ثناء اللہ امرسری بیمار ہو گئے جس ہسپتال چ داخل سننا اس ہسپتال دا ڈاکٹر مرزئی سی تے مولانا نو دسیا مولانا ڈاکٹر مرزئی ہے وہ کوئی زہر دا ٹیکہ لا دے گا تے مولانا فرمان لگے مینوں پیغمبر دی ختم نبوت تے یقین ہے اگر یہ زہر دا ٹیکہ بھی لگا دے ثناء اللہ نو پھر بھی موت نہیں آ سکتی جب تک مرزا نہیں مرے گا مولوی ثناء اللہ امرسری نہیں مر سکتا مرزا 1908 چ مریا اور مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ 1948 چ فوت ہوئے مرزے تے جان تو بعد 40 سال مولانا زندہ رہے میرے بھائی اس زمین دی دھرتی تے سب تو پہلی کتاب جڑی لکھی گئی ہے اس دا نام ہے القادیانیہ عربی چ لکھی حضرت شیخ الاسلام حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ علیہ نے عربی چ لکھی باہر لکھیا متلم مدینہ یونیورسٹی شیخ عبداللہ بن باز یونیورسٹی دے چانسلر سن جدوں انہاں کتاب ویکھی تے کہن لگیا متلم کیوں لکھیا ہے باہر لکھ فاضل مدینہ یونیورسٹی علامہ صاحب کہن لگے جے احسان اللہ ظہیر فیل ہو گیا عبداللہ بن باز رحمت اللہ علیہ فرمان لگے جدن تو فیل ہو جائے گا یونیورسٹی بند کر دیا القادیانیہ کتاب لکھ کے سرانے رکھی رمضان دا مہینے
علامہ صاحب آدھے نے مسجد نبوی دے قریب میری رہائشی میں سرانے رکھی رات نو خواب چ کی وینا میں بابے جبریل تے کھڑا آقا علیہ السلام ابو بکر و عمر روضہ رسول چو باہر آئے نے اگے آقا کھڑے نے پیچھے ابو بکر و عمر کھڑے نے نبی علیہ السلام نماز میں کہنا یہ ہستیاں کدے واسطے باہر آئیاں نے آواز آئی سان لئی ظہیر تیرے واسطے باہر آئیاں آندھے نے ادھروں میری آنکھ کھلی تے مسجد نبوی دے منارے چو آواز آ رہی سی اشہدو ان محمد رسول اللہ آندھے نے میں خواب جا کے اپنے استاد نو سنائی شیخ عبداللہ بن باز نو فرمان لگے احسان لئی تینو مبارک ہوئے جڑا تو ختم نبوت تے کم کیتا اللہ نے سارا ہی قبول کر لیا آؤ تے صحیح جس میدان دے اندر بھی ختم نبوت دا میدان ہوئے وہ دے پہلے مورچیاں دے اندر لڑ دے میرے اسلاف نظر ہوں گے اسلاف اس واسطے قرآن نے کیا ہے ما کان محمد ابا احد من رجالکم حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے تورات دا ورقہ پڑھے ہے تے پڑھ رہے نے حضرت آقا دی نظر پہ چہرہ سرخ ہو گیا حضرت ابو بکر کہنے لگے عمر تیری ماں تینو گم پائے نبی دے چہرے وال ویکھ عمر نے اسرا نظر اٹھائی آقا دے چہرے تے ویکھیا فرمان لگے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبی پتہ ہے یہ کلمے جڑا فجر تو بعد 3 دفعہ پڑھ دے مغرب تو بعد پڑھ دے آقا فرما دے قیامت روز بندہ آئے گا یا عورت پڑھ دی انہوں میں بازو تو پھڑ کے جنت سے داخل کر دیا اور ایک کلمے پڑھنے والا آئے گا اللہ اس بندے نو خود راضی کرن دے دس بھی کیویں راضی انہیں اسلام دے دین ہونتے اللہ دے رب ہونتے تھوڑے نبی ہونتے میں راضی ہوں آقا کی فرمان دے نے عمر تورات صحب تورات موسیٰ بھی آ جائے انہیں بھی آنا ہے نبی بن کے نہیں آنا محمد دا امتی بن کے آنا ہے نال کی کیا ہے لو کان موسیٰ حیّن اگر موسیٰ دوبارہ زندہ ہو کے آ جان فرمایا تسی وَتَرَكْتُمُونِ منو چھڑ دیو تے موسیٰ دی اتباع کرو موسیٰ دے دروازے تے چلے جاؤ موسیٰ دی پیروی کرو فرمایا تُہی لَزِلَلْتُمْ تُسی گمراہ ہو جاؤ گے ہن نبی نو چھڑ کے نبی دے پیچھے لگیا جائے فرمایا گمراہ ہو جاؤ گے آج نبی نو چھڑ کے امتی دے پیچھے لگیا جائے بولیے تو سا فیصلہ آپے ہی کر لینا اے مجلس خاصا آمان دی جتھے نیوی پہ گئی نبیان دی دس کی رہ گئی گل امامان دی جنہوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلامان دی اوے آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامان دی آئیے ذرا غور کیجئے میرے تھوڑے پیر و مرشد فرماندے نے انا خاتم النبیین میں خاتم مرزئی پتہ ہے کہ کہنے لگے خاتم دا معنی مور ہے مور تے خاتم دا معنی انگوٹھی ہے مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ فرمان لگے او کملیو او بیوقوفو کمینیو مور ہمیشہ اینڈ تے ہی لگ دی کوئی لیٹر بھی لکھو مور اینڈ تے ہی لاندے نے کہ پہلو اتے لاندے مور اینڈ تے لگ دی ہے پھر مور دے تھلے کوئی چیز لکھن دی گنجائش نہیں ہوندی پورا لیٹر لکھو مور اینڈ تے سین پہلو ہندے نے اگے پھر مور لگائی جاندی ہے میرے پیغمبر سب تو اینڈ تے آئے آپ نے مور لا کے ثابت کر دیتا ہے ہن آخری مور جڑی سی وہ نبوت دی ختم نبوت دی سی ہن اس تو بعد قیامت آ سکتی ہے اس تو اگے نواں نبی نہیں آ سکتا میرے بھائی اتنے بڑے یہودی کافر نہیں جتنے بڑے مرزئی کافر نہیں جیڑا بندہ کسی کو پوچھتا نا دلیل پہ تو اپنے نبی ہوندی دلیل پیش کر یہ بھی کفر ہے کوئی بندہ نبوت دا دعویٰ کرتا ہے انہوں اسی آنے اپنی نبی ہوندی دلیل پیش کرے کفر ہے کیوں ذہن چاہے کہ نبی ہو سکتا ہے تاں دلیل پوچھنے اور جدو رب نے ورکہ ہی پاڑ چھڑیا نواں نبی آنے ہی کو نہیں پھر دلیل کیوں مرزئی اتنے بڑے یہودی کافر نہیں جتنے بڑے مرزئی کافر نے عیسائی اتنے بڑے کافر نہیں جتنے بڑے مرزئی کافر نے تو ہاں کہہ رہا ہے کیوں یہودی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عزیر سچا ہے عیسائی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عیسیٰ سچا ہے مرزئی خود بھی جھوٹے نے اور انہاں دا نبی بھی جھوٹا ہے اس واسطے وڈے کافر نے وڈے لائی نے آقا نے فرمایا میرے تو بعد نبی کوئی نہیں
आका फरमांदे ने 7 चीज़ां ऐसियां ने जेड़ियां अल्लाह ने मैनू दित्तियां ने किसी नबी नू नहीं दित्तियां। पहली गल ऊती तु जवामी अल कलम, जामे कलमे अल्लाह ने मैनू दिते ने जो फलसफियों से हल न हुआ, नुक्तावरों से खुल न सका, वो एक राज कमली वाले ने बता दिया चंद इशारों में। आइए दूसरी चीज वनुसिर तो बिर रोब, एक महीने की मुसाफत दे उत्ते दुश्मन ते हैबत ते रोब तारी हो जाता है। ये भी चीज अल्लाह ने मैनू दिती है, किसी नबी नू नहीं दिती। तीसरी गल फरमाया वजुइलत लियल अर्ज़ु मस्जिदन व तहूरा, अल्लाह ने पूरी जमीन नू मेरे वास्ते मस्जिद बनाया है। ये किसी नबी नू अल्लाह ने अता नहीं की थी। यहूदी नमाज पढ़दा अपने कलीसा दे अंदर, मजूसी नमाज पढ़दा अग दे सामने, हिंदू नमाज पढ़दा मंदिर दे अंदर, ईसाई नमाज पढ़दा गिरजे दे अंदर। जदों मेरे तेरे महबूब दियां वारियां आईयां, सोनिया हमाम दे अंदर नमाज नहीं पढ़नी, चुरस्ते च नमाज नहीं पढ़नी, कब्रस्तान च नमाज नहीं पढ़नी, रूड़ी ते नमाज नहीं पढ़नी। आइए जरा गौर कीजिए, जिथे डंगर बजे ने डंगरां दे वाड़े च नमाज नहीं पढ़नी। ये 5-6 जगह ऐसियां ने जिथे नमाज नहीं पढ़नी। पूरी जमीन मैं थोड़े वास्ते मस्जिद बना दी है। अल्लाह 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 नू कहंदे ने मेरे महबूब अलैहिस्सलाम, अल्लाह मेरा उम्मती कल्ला जंगल दे अंदर बकरियां चारदा है या किते मुसाफर है, ओदा दिल करदा मैं बाजमात नमाज पढ़ा, 27 नमाजां दा सवाब लवां। मेरे महबूब जी अपने उम्मती नू कह दियो अजान पढ़ के तकबीर पढ़ के इमाम बन के खड़ा हो जाए, मैं आसमान दे फरिश्ते दे मुक्तदी बना देवांगा। चौथी चीज वजुइलत लियल, फरमाया व उहिलत लियल गनाइम, अल्लाह ने माले गनीमत भी मेरे वास्ते हलाल कीता है। पहले नबियां दा माले गनीमत अग खा जांदी सी, जदों बदर फतह होया माले गनीमत मस्जिद नबवी च आउंदा है। आका फरमांदे ने अल्लाह मेरे वास्ते की हुक्म है। आवाज आई फकुलू मिम्मा गनीमतुम हलालन तय्यबा वत्तकुल्लाह इन्नल्लाहा गफूरुर रहीम। पंजवीं चीज व उरसिल तो इलल खल्की काफा वमा अरसलनाका इल्ला काफतल लिन्नास कुल या अय्युहन्नास इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीआ। पहले नबी आए इन्ना अरसलना नूहन इला कौमिही, पहले नबी आए कोई एक बस्ती दा नबी बन के आया है, कोई एक कबीले दा नबी बन के आया है, कोई 10 ते 20 ते 30 दा नबी बन के आया है, कोई जिले डिवीजन ते तहसील दा नबी बन के आया है, कोई शरक ते गरब दा शमाल ते जनूब दा नबी बन के आया है। जदों मेरे तेरे पीर दियां वारियां आईयां, सोनिया व उरसिलतु इलल खल्की काफा वमा अरसलनाका इल्ला काफतल लिन्नासी बशीरन व नज़ीरा कुल या अय्युहन्नास इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीआ। सोनिया तुसी एक बस्ती दे नबी नहीं, एक कबीले दे नबी नहीं, एक खानदान ते कुनबे कबीले दे नबी नहीं, एक जिले ते डिवीजन दे नबी नहीं, एक शरक ते गरब दे नबी नहीं, एक शमाल ते जनूब दे नबी नहीं, बल्कि जिथों तक मैं अरशांदे रब दी खुदाई होएगी सोनिया उथों तक तेरी मुस्तफाई होएगी। कोई नबी एक जिले या तहसील दाए, मेरा नबी पूरे सूबे दी तकमील दाए। कोई नबी एक जिले या तहसील दाए, कोई पूरे सूबे दी तकमील दाए। कोई नबी कस्बे गिरांदा नबी है, साडा नबी सारे जहां दा नबी है। वखुतिमा बियन नबीयून, अल्लाह का फरमाते ने मैनू अल्लाह ने खत्मे नबूवत दा आखिरी स्टेशन बनाया। हुण मेरे तो अगे नबूवत दी गड्डी चल सकदी, जिहड़ा चलाएगा ना वो जहन्नम जी जाएगा। जिवें अवामी गड्डी लाहौरों नहीं चलती ट्रेन, किते रोड़ी स्टॉप कर दी है, किते आखिरी स्टेशन केड़ा कराची, कराची तो अगे जाएगी समुंदर च डिगेगी। इवें नबूवत दी गड्डी आदम तो चली, नूह ते ब्रेक मारी, मूसा ते ईसा ते हूद ते शुएब ते, फिर आका फरमांदे ने मेरे ते आके रुक गई, हुण मेरे तो अगे जिहड़ा गड्डी चलाएगा ये जहन्नम च गिर जाएगी। मुहम्मद दे रुतबे नू पा कोई नहीं सकदा,
جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکانو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا وہ ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مارے آیا نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اور پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو ستویں گل ہوتی تو شفارشاں بھی میں ہی کرنیاں نے کسی نبی دی شفارش نہیں چلنی آج انہیں نبی پیر نے سارے سر پیڑ ہی ہون گے ہاں اتھے پیر ہی کوئی ہے اللہ نے کہہ دیتا ہے جنت دے فرشتے ہو جب تک میرے نبی دے فنگر پرنٹ نہ دروازے نو لگن تو ہاں دروازہ نہیں کھولنا فنگر پرنٹ اور فنگر پرنٹ دے تھوڑے موبائل بھی لگے رہے نا جب تک فنگر نہیں لاندے دا تالا نہیں کھولتا بول دے موبائل نو تالا کون لاندا جڑا 2 نمبر ہوئے ایک نمبر بندہ دے تالا لاندا ہی بھی جتھے مرضی پیا وے اینو ہن خدشہ ہوندا کہ بڈھی نہ ویکھ لے کہ بچے نہ ویکھ لے ہیں اے موبائل فنگر پرنٹ تے لگا ہے تے آقا فرماندے نے میں جاواں گا دروازہ کھڑکاواں گا تے نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ داخل ہو جائے اللہ انہاں دی حساب سے سانو بھی شامل کر آقا پھر بھی فرمان گے اللہ میری امت بہت ہی ہے بندے تھوڑے نے آواز آئے گی وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ سونے آج جویں کہیں گا سی اوویں تینوں راضی کر دیں آقا علیہ السلام فرماندے نے میں اپنے امت نو لے کے جنت دے دروازے کھڑکاواں آواز آئے گی من دکل باب دروازہ کھڑکان والے کون ہے آقا فرماندے نے میں محمد تے آمینان دا جایا او جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا کیوں یہ کہانی سا اوتھے کم کنے ہونا ہے ساڑھے پیر نے چنڈا بھی ساڑھے پیر دے ہی ہونا ہے یہ دا ادھر ڈنڈا بھی نظر نہیں ہونا حوض بھی ساڑھے پیر دے ہی ہونا حوض بھی ساڑھے پیر دے ہی ہونا اوراں پراں جاؤ گے ایہو حال روے گا پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا جتھو ابو بکر عثمان پیندے رہے نے عمر نالے علی جے جوان پیندے رہے نے دین والا کھو جو وکھرا لو آئے گا حشر نو نکماؤ پیاسا مر جائے گا دوستا تو کم دی گل کیوں نہیں مندہ اتھے ایکو یہ حوض مدینے والے چندہ لین لگی ہوئے گی یہ ویچ کھڑے ہونگے کئیاں امامہ اتھے ٹھوٹے پھڑے ہونگے مانگ پن کے چاٹ جنے اپنا نگانا ہی 10 کملیا انہیں تینوں کی پہ آنا ہی ساریاں امامہ دے اے مسلک ساریاں امامہ دے خیال دلان وچوں کٹ دے پھڑ لے مدینے والا باقی سارے چھڑ دے وآخر دعوانا